بدنیتے سجن تے عمر دی دھی گئی۔ سائیں، بدنیتے سجن تے عمر دی دھی گئی۔ او دوویں جوڑ کٹانگے رل گئے۔ کاہیں تاں بیمار دی پنجری وچ مچ مرضاں دے تھڑپھل گئے۔ تے ہتھ مارے لڑھدیاں بختاں نوں، ابرار دیہاڑے ڈھل گئے۔ او انج ڈر گئے لگدے غربت توں، مڈھوں خواب وچ ملن توں مل گئے۔ بھئی میں جو تھکو ہویا باہر دا پنچھی ہاں۔ بسم اللہ۔ میں جو تھکا ہویا باہر دا پنچھی ہاں، موہ سٹ جال سہاونا نہیں۔ میں جو تھکا ہویا باہر دا پنچھی ہاں، موہ سٹ جال سہاونا نہیں آ۔ تے چلو جے پھایا ہی آیا، تے دے لالچ پکدیاں فصلاں دا ساڈے کول بہاونا نہ۔ تے میں وطن جناب دا چائی نہ ونجنا، ابرار چھڑاونا نہ آ۔ او چلو چوگا چگن نصیب وچ نہ ہن تاں وٹا مار اڈاونا نہ آ۔ تے سٹ نویں نویں پھٹن دی لگی ہوئی آ، اوئے تائیں کر پریشانی جٹ گئی۔ ہویا کی؟ یار دل گھٹیا، کمبیا، مرن پیوسے، پائے صبر دے دیس نوں لٹ۔ دل گھٹیا، کمبیا، مرن پیوسے، پائے صبر دے دیس نوں لٹ گئی تے ورھیں جیڈی رات ہجر دی دھم گئی۔ سائیں، ورھیں جیڈی رات ہجر دی دھم گئی۔ اکھ وگدی رہی تے پوہ پھٹ گئی، وی او ویلا۔ اکھ وگدی رہی تے پوہ پھٹ گئی۔ او لگی ہڑکی تسبیح ہنجواں دی، ابرار اچانک ترٹ گئی۔ لگی ہڑکی تسبیح ہنجواں دی، ابرار اچانک ترٹ۔ سائیں، ایہہ لوٹیاں پون دا جگ مشہور ہے، جگ مشہور ہے۔ پہلے ہمسائے لٹ لیندے، بچپن دے ویلے بھل ویندے نے، رل نال کھڈائے لٹ لیندے نے۔ تے ڈھلے بخت تاں سانگے ہی بھل ویندے نے، سد کول بہائے لٹ لیندے نے۔ او سد کول بہائے لٹ لیندے نے تے ہوندا کی اے؟ نہ شاہیاں رہن تاں شاہاں نوں ابرار رعائے لٹ لیندے۔ نہ شاہیاں رہن تاں شاہاں نوں ابرار رعائے لٹ لیندے۔ کائی تھاں وکھا جتھے تیریاں میں بڑے کدی ٹیکاں بنھیاں ہوون، کدی ٹیکاں بنھیاں ہوون۔ سائیں، ہتھ بنھ کے نیواں سر کر کے گلاں جے نہ منیاں ہوون۔ پیو دے ابرار نصیب نہ ہووے، او جداں تیتھوں کنیاں ہون، جے لکھاں چوں سجن سنجان نہ سکن تاں اکھیں بے شک انھیاں ہون۔ بھائی، او دے بخت تے ساڈی غربت نوں، غربت نوں او جنگ لڑدیاں لڑدیاں ہار ہو گئی، تاں وی بھرم دی واہندی شو دے وچ بیڑی بڈدیاں بڈدیاں پار ہو گئی۔ تے جے ہاسیاں دی کائنات دے وچ اُدے او ہستی مختار ہو گئی، او ادے ہنجواں دی جاگیر دے وچ ابرار، ابرار، ابرار ہو گئی۔ بھئی ہکو ساوݨ سنگت دے نال نبھایا، نال نبھایا۔ وت موسم وی بدلی گئے، جذبات غریباں نکھڑ گیاں دے برسات دے لہجے پی گئے، پی گئے۔ تے بے دام غلامیاں کیتیاں نیں، ایہہ اجر ابرار ڈھئی گئے۔ کیہڑے؟ جو پینگھاں اڈیاں ہوئیاں اڈیاں رہیاں اور جھوٹے دیندے سجن کھڑی گئے۔ اندر اپنے در بر اپنے ہوندے، اپنے ہوندے۔ او دوئی دھاڑ والا کھاتا کوئی نوں۔ بڑے کوئی لگدا سمجھ کے لوگ لیا، ککھ جتنا ہی جاتا کوئی نہیں۔ تے میری من نہ من پر مکر تاں نہیں، او ساتھوں ودھ جگ جاتا کوئی نوں۔ او تینوں ترے واری دسیا ہے میں ابرار آں، مینوں اجن سنجاتا کوئی نوں۔ پھل سوہنے لگدے نیں بوٹیاں تے، بوٹیاں تے۔ جدوں ڈھاندن وت لتڑی ویندے۔ او پھل پھل نہیں رہندے جیں ویلے رس ظالم بھنورے پی ویندے، پی ویندے۔ تے توں وی سنگت دے ہار چوں ڈھاندا وتنا ہے۔ او ڈٹھیاں دے قدر ونجی ویندے۔ کجھ سوچیں سنگتاں ڈھونڈن لگیاں، بندے آپ ابرار کھڑی۔ بختاں دے تخت توں دعائیں ودا منگنا، دعائیں ودا منگنا۔ او شالا کوئی سوداگر لئے نہیں۔ جو بندے بندے دی بے تکیائی دا بھارا پچھے یار چئیندا ہے نہیں، ہے نہیں۔ تے ایہہ وی کوئی کروائیاں زندگی ہووی، جو ڈانگو ابرار دے رہے نہیں۔ او تیرے سر تے موڈھے مار کے لگدے جیہڑے بندے ہی بندیاں جیہے نہیں۔ میں گھر آئے دی لاج ابرار رکھیوے، ابرار رکھیوے۔ او تیرا ٹھیک کریندا ہی کوئی نہیں۔ سائیں نت جھلنے تیر تے چپ کر ونجنی، ساڈا پتھر دا سینہ ہی کوئی نہیں۔ اور سانوں اکھ دی مرض مکا چھڈیا ہے، ویسے ذہن کمینہ ہی کوئی نہیں۔ او تہاڈی زیارت کان ویندا ہے، تیرا شہر مدینہ ہی کوئی۔